قارون حضرت موسیٰ علیہ السلام نے چاچے دا پتر سے کیمیا گر سائنسدان سونا بنادا چاندی بنادا اور کتنا اس دے کول جائیداد ہے کتنا اس دے کول مال ہے کہ ان دے خزانیاں دیاں چابیاں 40 خچر اتے لدیاں جاندیاں نے مرداں دی ایک جماعت انہیاں چابیاں نہیں چوک سکتی جہاں چابیاں ان دے خزانیاں دیاں نے اپنا اس نے محل بنایا ہے سونے دا چاندی دا ٹھاٹھ ہے اسی باٹھ ہے اب اس نے کیمیا ملیا سی حضرت موسیٰ علیہ السلام دے کولوں جڑا کیمیا دا علم ہے انہوں حضرت موسیٰ علیہ السلام تو ملیا ہے جس وقت ان کو اینی جائیداد ہو گئی موسیٰ علیہ السلام نے فرمایا کہ ہاں بھئی حالانکہ موسیٰ علیہ السلام تے ان کا ایمان سی آپ نے فرمایا کہ ہن آ زکوٰۃ ادا کر اور ساڈے شریعت وچ اسلام جڑی زکوٰۃ ہے وہ 40واں حصہ ہے اور موسیٰ علیہ السلام دی جڑی شریعت سی اودے وچ چوتھا حصہ زکوٰۃ سی یعنی کہ اگر اندر 40 خچر سن خزانیاں دے چابیاں دے اندر 10 جڑے خزانیاں دے چابیاں نے اتنا خزانہ اتنا مال جڑا سی اس زکوٰۃ چلا جانا سی اب وہ پریشان ہو گیا کہ اتنی جائیداد میری چلی جائے گی کہتا ہے کہ تسی جاؤ تو میں تمہیں آ کے دسنا بالآخر اس نے انکار کر دیتا خلق کائنات نے کہ پورا رکوع قارون تے ذکر کیتا ہے اور سارا جڑا رکوع ہے سمجھنے والا ہے غور اور فکر کرنے والا ہے اور درس عبرت ہے اس دے وچ عبرت ہے کہ اگر تو مال لو دنیا دے مال لو دنیا دی جائیداد لو اللہ اور اس دے رسول دے احکامات تو اگے لے آویں گا اور اللہ اور اس دے رسول دے حکم تو تینوں مال جائیداد پیارا ہو گیا تو پھر تیرا نتیجہ اچھا نہیں ہونا اس سے پہلے بڑے بڑے گزر چکے نے کہ جنہاں نے اللہ اور اس دے رسول دے احکامات دا انکار کیتا ذلیل و رسوا ہو گئے اور ہمیشہ ہمیشہ دے واسطے جہنم دا ایندھن بن گئے خالق کائنات نے قرآن مجید فرقان حمید میں ارشاد فرمایا ان قارون کان من قوم موسیٰ فبغى علیہم بے شک قارون حضرت موسیٰ علیہ السلام دی قوم دے وچوں سے حضرت موسیٰ علیہ السلام دی امت دے وچوں حضرت موسیٰ علیہ السلام دا رشتہ دار خالق کائنات نے فرمایا وآتیناہ من الکنوز ما ان مفاتحہ لتنوء بالعصبۃ اولی القوہ اذ قال له قومه لا تفرح ان اللہ لا يحب الفرحین خالق کائنات نے ارشاد فرمایا اسی انہوں خزانے عطا کیتے سونا چاندی مال جائیداد اتنے خزانے عطا کیتے نے اتنا مال عطا کیتا ہے اندیا خزانیاں دیاں جیڑیاں چابیاں نے مفاتحہ اندیا چابیاں لتنوء بالعصبۃ اولی القوہ ایک مرداں دی طاقتوراں دی جماعت اندیا چابیاں نہیں اٹھا سکتے اینا مال آ گیا اینی جائیداد آ گئے اتنی دولت آ گئے اے دنیا دا اصول ہے جدو مال آندا ہے جدو دولت آندی ہے جدو انسان دے کول دنیا آندی ہے انسان دے تیور بدل جاندے نے اپنے آپ غرور آ جاندا ہے تکبر آ جاندا ہے انسان دے وچ عام انساناں دا اون دی نظر وچ کوئی مقام نہیں رہ جاندا خالق کائنات نے فرمایا قارون من قوم موسیٰ فبغى علیہم جدو ان دے کول مال آیا ان دے وچ غرور آ گیا ان دے وچ تکبر آ گیا ان دی عائشین کی ساری ختم ہو گئے اینا مال جائیداد ویکھ کے اتنا مال جائیداد نو اکٹھیاں کر کے ان دا دماغ خراب ہو گیا ہے انسان نو انسان نہیں سمجھدا ان دی نظر وچ کسے دا کوئی مقام نہیں ہے ان دیاں نظراں متھے تے چڑیاں گئیاں نے اگر ان دے نال کوئی گل کردا ہے انہوں صحیح جواب نہیں دیندا انہوں بڑا ناز ہے بڑا اس نو فخر ہے اپنے مال دے اپنی جائیداد تے جدوں انہاں لوگاں نے ویکھیا اس قوم دے وچ ایسے لوگ جڑے حق نو جاندے سن جڑے سچ نو جاندے سن جڑے اللہ دے رسول دے منن والے سن جنہاں دے دلاں وچ ایمان سی انہاں نے جدوں ویکھیا اے دے کول مال
پتہ چلیا دنیا تے آن دا مقصد کی ہے، دنیا تے رہنا نہیں، اے دنیا ہمیشہ واسطے نہیں ہے، اے دنیا دی شان و شوکت، دنیا دے مقام و مرتبے، دنیا دے جاہ و جلال، اے دنیا دیا ساریاں زینتاں، اے دنیا دیا ساریاں انسان دیا جڑیاں خوبصورتیاں نے، عارضی نے، انہاں ختم ہو جانا ہے۔ فرمایا اگر تینوں مال مل گیا ہے، اس مال دے نال تو تلاش کر لے، اپنی آخرت تلاش کر لے، اپنی آخرت اچھی بنا لے، اللہ دی مخلوق تے خرچ کر، کسے غریب تے خرچ کر، کسے یتیم تے خرچ کر، کسے بیوہ تے خرچ کر، جو مستحق ہے انہوں اس مال دے وچوں دے، تاکہ اس مال دے نال، اے دنیا دے مال دے نال، اے دنیا دی دولت دے نال، دنیا تے رہ کے کوئی اپنی آخرت سنوار لویں۔ اور فرمایا وَلَا تَنْسَ نَصِيبَكَ مِنَ الدُّنْيَا، لیکن دنیا دے وچ جڑا تیرا نصیب ہے انہوں بھی نہ بھلاویں، یعنی کہ دنیا وچ اپنی ضرورت دے واسطے، اپنے استعمال دے واسطے، تینوں کپڑا بھی چاہیدا، تینوں مکان بھی چاہیدا ہے، تینوں کھان دے واسطے گلا سامان بھی چاہیدا، تینوں آن جان دے واسطے سواری بھی چاہیدی ہے۔ فرمایا جڑیاں تیریاں ذاتی ضرورتاں نے انہاں نوں بھلا نہ، اپنی ضرورت دا مال اپنے کول رکھ، اپنے آپ تے خرچ بھی کر، اس نوں اپنے استعمال وچ بھی لا، لیکن کلا اپنے آپ تے خرچ نہ کر، دوسرے تے بھی خرچ کر۔ وَأَحْسِن فرمایا تو احسان کر، وَأَحْسِن كَمَا أَحْسَنَ اللَّهُ إِلَيْكَ، جویں اللہ نے تیرے تے احسان کیتا ہے ایویں تو اللہ دی مخلوق تے احسان کر، جویں اللہ نے تینوں عطا کیتا ہے تو ایویں اللہ دی مخلوق نوں عطا کر، جویں اللہ نے تینوں بے حساب عطا کیتا ہے ایویں تو اللہ دی مخلوق دے بے حساب خرچ کر، تینوں اللہ نے تیرے تے احسان کیتا تو اندی مخلوق تے احسان کر، لیکن اپنے مال دو جائیداد دولت دے نشے دے وچ آ کے وَلَا تَبْغِ الْفَسَادَ فِي الْأَرْضِ، زمین وچ فساد برپا نہ کریں، اللہ اور اس دے رسول دی نافرمانی نہ کریں، گناہاں دے رستے تے نہ لگ پے، اے جڑا غرور تے تیرا تکبر ہے اینو ختم کر دے، عاجز بن جا، انکسار بن جا، اللہ اور اس دے رسول دا فرما بردار بن جا، اس واسطے کہ جڑے لوگ فساد برپا کردے نے، جڑا اللہ دی مخلوق نو تنگ کردے نے، اللہ دی مخلوق تے ظلم کردے نے، انہاں دے نال زیادتیاں کردے نے، انہاں نو اللہ کدے پسند نہیں کردا۔ غور کریا جے او لوگ نصیحتاں پہ کردے نے، انہوں آخرت یاد پہ دلاندے نے، انہوں دنیا دی جڑی خوبصورتی ہے ایسے ختم ہون دی یاد پہ دلاندے نے۔ اگوی اور کی کہندا ہے، کہندا قالا انما اوتیتہ علی علم عندی، اے جڑا میرے کول مال ہے، اے جڑی میرے کول جائیداد ہے، میری کمائی ہے، اے میرے علم دا نتیجہ ہے، اے میری محنت دا نتیجہ ہے۔ آج انسان دے کول مال آ جائے، تھوڑی جی جائیداد آ جائے، اللہ تعالیٰ تھوڑی جی اچھی نوکری عطا کر دے، لوگاں وچ عزت بن جاوے، تھوڑا جا جاہ و جلال بن جاوے، اللہ نو بھول جاندا ہے، اودے رسول نو بھلا دیندا ہے، اپنے غریب بہن بھائیاں نو بھلا دیندا، اپنے رشتہ داراں دے نال رویے تبدیل کر لیندا، کسے غریب مسکین یتیم دی گل نہیں سندا، اگر
कायनात ने फरमाया तेरे को थोड़ा जा माल आ गया, तेरे को थोड़ी जी जायदाद आ गई है, तेरे को थोड़ा जा बैंक बैलेंस जमा हो गया, और तू कहना है सारा मेरी मेहनत का नतीजा है, मैं किसी दे खर्च नहीं करना, मैं ज़कात अदा नहीं करनी, मैं किसी गरीब मस्कीन ते खर्च नहीं करना। फरमाया तेरी ताकत कुछ भी नहीं है, तेरी आए ताकत कुछ भी नहीं, तेरी ये जड़ी इज्तिमाई कसरत है ये कुछ भी नहीं है। इस पहले बड़े बड़े आए ने जिन्होंने अल्लाह ने तबाहो बर्बाद कर दिता सी। मौजूदा सूरत-ए-हाल दे गौर कर लो। कोई कहता मैं सुपर पावर हाँ, कोई कहता मैं सुपर पावर हाँ, कोई कहता मैं बड़ा साइंसदान हाँ, कोई कहता मेरे को बड़ी साइंस है, कोई कहता मेरे को बड़ी टेक्नोलॉजी है, कोई कहता है मेरे को बड़ी दिफाई ताकत है, कोई कहता है मेरी फौज बड़ी ताकतवर है, कोई कहता है साडे इदारे बड़े ताकतवर ने, कोई कहता है साडे लोग बड़े मुहज़्ज़ब ने, कोई कहता है असी लोग बड़े सियाने हाँ, कोई लोग कोई दावा करते ने, कोई दावा करते ने। तुसा सारियां ने देखिया जदों अल्लाह ने एक छोटी जी वबा भेजी है, अल्लाह ने छोटी जी वबा भेजी जड़ी आम अख नाल नजर नहीं आंदे, जड़ी किसे हाथ ते लगी होवे नजर नहीं आंदे, ओनू वेखण दे वास्ते दूरबीन लगानी पैगी, एक खास आले दे नाल ओंदे ज़रात नजर आंदे ने, जड़ियां सारियां सुपर पावरां ने ओ जीरो हो गईयां ने। इस वास्ते के सारे वड्डी जो सुपर पावर है वो अल्लाह दी ज़ात है। खालिक़े कायनात ने फरमाया तेरे को माल आ गया, तेरे को जायदाद आ गई है, क्या तू भूल गया? तेरे तो पहले भी बड़े बड़े ताकतवर आए ने, तेरे तो पहले बड़े बड़े अपनी ताकतों वाले आए ने, सारे चले गए ने। अगर तू सीधे रास्ते दे नहीं आवेगा तेरा भी अंजाम ही होवेगा। उसने गल मन्नी ना। हज़रत मूसा अलैहिस्सलाम ने जो पैगाम भेजा, हज़रत मूसा अलैहिस्सलाम दा पैगाम सुन के कहंदा है ऐ मूसा तुसी जाओ, मैं तुहाडे कोल ज़कात भेज देना। जदों उसने ज़कात ना भेजी एक औरत तैयार की, कहंदी है जा तू मूसा दे इल्जाम लगा, इसने मेरे नाल ज़्यादती करन दी कोशिश की है। आज इस वक्त औरत आए मूसा अलैहिस्सलाम तबलीग पे करते ने, उसने अपनी जो ड्यूटी होने लगाई सी पैसा दे के खरीद लिया, लोगों को बदनाम करन दे वास्ते, उन्हां दी इज्जत खराब करन दे वास्ते, उन्हां दे मकाम खत्म करन दे वास्ते दौलतां दा इस्तेमाल कर लैंदे ने, औरतां दा इस्तेमाल कर लैंदे ने। इस वास्ते जो साहिबे बसीरत ने ओ कहंदे ने अगर जेड़ा काफिर है तेरा दुश्मन है, अगर तैनू दौलत भी देवेगा अपने मतलब वास्ते देवेगा, अगर तैनू औरत भी देवेगा अपने मतलब वास्ते देवेगा, अगर तैनू नौकरी भी देवेगा अपने मतलब वास्ते देवेगा, इस वास्ते ओ कम ना करे, उस वास्ते ना जावे जिस वास्ते अल्लाह और उसके रसूल की मुखालफत होवे, उन्हां दी नाफरमानी होवे। उस औरत ने आके जदों मूसा अलैहिस्सलाम ते इल्जाम लगाया, आपने सर झुका के अल्लाह दी बारगाह में दुआ की थी। जिस वक्त आपने अपना चेहरा उठाया, नजर भर के वेखिया, रो विच आ गई, दबदबे विच आ गई, हाथ जोड़ के कहंदी या मूसा तुसा सच्चे हो, तुहाडा कोई गुनाह नहीं, इस बंदे ने तुहाडी इज्जत खराब करन दे वास्ते, अपना माल बचाने दे वास्ते, अपनी जायदाद महफूज करन दे वास्ते, ज़कात तो बचन दे वास्ते मैनू खरीदिया से। मूसा अलैहिस्सलाम ने दुआ की ऐ अल्लाह इन्हू तबाह कर दे, इन्हें तेरे नबी दी गुस्ताखी की है, तेरे नबी दे मुखालफ किया है। फिर खालिक़े कायनात ने हज़रत मूसा अलैहिस्सलाम दी दुआ नू कबूल कीता। सबब की बनया? सबब ये बनया एक दिन ऐसा आया अच्छे कपड़े पहन के अपने जाहो जलाल दे नाल, अपनी शानो शौकत दे नाल, अपनी पूरी इज्जत दे नाल अपने मकान दे विच निकलिया। फखरजा अला कौमिही फी ज़ीनतिही, बन ठन के सज के सवर के ज़ीनत दे नाल अपनी कौम दे विच निकलिया। जदों इतना जायदाद वाला इतना अमीर बंदा साडे कोलों गुजरदा है, असीं अख पट के वेले आवे किवें अल्लाह ने इहनूं अता कीता ही, वे किन्नी इहनूं अल्लाह ने जायदाद अता कीती आ। इह गल दसदी है अगर किसे कोल
شان و شوکت دے نال نکلیا. کئی ساڈے جیسے غریب عام چھوٹے چھوٹے عام ایمان والیاں نے ویکھیا. جس وقت ویکھیا کہندے قال الذین یریدون الحیات الدنیا، او لوگ جڑے دنیا دے شوقین سن، جڑے دنیا دے چاہن والے ہے تو مسلمان نے لیکن دلاں وچ دنیا دی محبت موجود ہے. انہاں نے کی کیا؟ کہندے نے یا لیت لنا مثل ما اوتی قارون، اے کاش سانو بھی ایویں ملدا جویں قارون نو ملیا ہے. جدوں انہاں نے گل کیتے، جدوں انہاں نے خواہش کیتی، انہاں نے تمنا کیتے، انہاں وچ ایسے لوگ بھی سن جڑے علم والے سن، ایسے لوگ بھی سن جڑے سمجھ والے سن. وقال الذین اوتوا العلم، او لوگ جنہاں نو علم دتا گیا سے، جدوں انہاں نے سنیا ساڈے بھائی مسلمان انہاں دا اندر کمزور ہو گیا، ڈاواں ڈول ہو گیا، ایک دنیا دار نو ویکھ کے انہاں دا ایمان کمزور ہو گیا. کہندے نے ویلکم، تواڈے واسطے ہلاکت ہوے، ثواب اللہ خیر لمن آمن وعمل صالحا. اللہ دے کول ایندے نالوں بہتر ثواب ہے، اللہ دے کول ایندے نال بہتر مقام نے، اللہ دے کول ایندے نالوں بہتر جاہو جلال نے انہاں دے واسطے جڑے ایمان لیاندے نے اور پھر نیک اعمال کردے نے. وقت ختم ہو گیا، اس واسطے مختصر کر دینا. ایویں شان و شوکت دے نال نکلیا، لوگ اپنے دنداں وچ انگلیاں پا کے بہ گئے. ہوئے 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 کتنی اس نو جائیداد ملی ہے، کاش سانو بھی اینی مل جاندی. سمجھ والے آکھیا اے ہلاکت ہے، اللہ دے کول جڑا ثواب ہے اندر کئی گنا بہتر ہے. حضرت موسیٰ علیہ السلام دے اللہ تعالیٰ نے زمین تابع کر دیتی. فرمایا کہ اے موسیٰ میری زمین تیری تباہ کرے گی. موسیٰ علیہ السلام نے حکم دیتا زمین نو. قارون اپنے مال سمیت، جائیداد سمیت، اپنے محل سمیت گھٹنیاں تک زمین دے وچ چلا گیا. کیا زکوٰۃ ادا کر دے؟ کہندا میں نہیں دینی. اور حکم دیتا لکھ تک چلا گیا. اس نے کیا زکوٰۃ نہیں دینی؟ سارا ہی لگا گیا. خالق کائنات نے فرمایا فخسفنا به وبداره الارض، اسی انہوں بھی زمین وچ نگیر دیتا، ان دے اس محل نو بھی نگیر دیتا. نہ اس دنیا تے ہو رہا، نہ ان دا محل رہا، نہ ان دی جائیداد رہی، کچھ بھی نہ رہا. فما کان لہ من فیۃ ینصرونہ من دون اللہ، فرمایا انہوں کوئی بچا نہ سکیا. ان دی جائیداد سب کچھ کوئی بچا نہ سکیا. وما کان من المنتصرین، اور انہوں کوئی بچا سکتا بھی نہیں سی. واسبہ الذین تمنوا، جس وقت صبح ہوئی، ثابت ہوتا ہے کہ واقعہ شام دا ہے یا رات دا ہے. جس وقت صبح ہوئی، الذین تمنوا مکانا بالامس، او لوگ جڑے کل تمنا پہ کرتے سن کاش سانو بھی ایویں مل جاوے، جدوں انہاں نے ویکھیا وہ مکان بھی کوئی نہیں، وہ بندہ بھی کوئی نہیں، سب کچھ ختم ہو گیا ہے. کہندے نے بھئی کان اللہ یبسط الرزق لمن یشاء من عبادہ ویقدر، اللہ ہی بہتر جانتا ہے اس نے جنوں جنہ عطا کرنا ہے. ساڈے کول غلطی ہو گئی ہے کہ اسی ایسی تمنا کر لئیے. ایک چھوٹی جی حدیث میں عرض کرنا، آقا علیہ السلام نے بیان فرمائی، بخاری شریف میں موجود ہے. ایک مائی بیٹھی ہے اور ان دے کول چھوٹا جا بچہ ہے اور انہوں دودھ پیاندی پئی ہے. اور ایک بندہ گزریا سوار ہے گھوڑے تے، بڑا سونا اچھا لباس. ماں نے ویکھیا، کہندی ہے کہ اے اللہ پاک کہ میرا جڑا پتر ہے نا اینوں ایندے ورگا بنا دے. اس نے دودھ پینا چھڈ دیتا. دیکھو دودھ پینا بچہ ہے، دودھ پینا چھڈ کے اپنی ماں کو کہتا ہے اے اماں ایویں دعا نہ کر، میں اندے جیسا نہیں بننا. ماں چپ کر گئی. تھوڑا جا وقت گزریا ہے، ایک عورت ہے، لوگ اس کو بٹے مارتے پے نے، اس کو مارتے آندے نے، وہ اگے کے دوڑتی جاندی ہے. جس وقت اس عورت نے ویکھیا، کہندی ہے اے اللہ پاک میرے پتر نو ایندے ورگا نہ بناویں. اس بچے نے پھر دودھ چھڈ دیتا. اپنی ماں دے متوجہ ہو کہ کیا اے اماں دعا کر اللہ میں ایندے ورگا ہی بنا دے. وجہ کیا سی؟ فرمایا کہ جڑا پہلا سی وہ بادشاہ سی، وقت دا بادشاہ لیکن کافر سی. لیکن جیڑی عورت سی مسلمان سی، بے گناہ سی، ان دے تہمت لگائی گئی سی. تو اس بچے نے نصیحت دیتی کہ بادشاہی اگر کفر تے ملے تو
اگر